کم یہ سفر مفرد اول حب دی سنا الہی تجو ملکی اری اری دا اس دانا میں جتا رنوالا تکسے مدان نہرے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاندی میرا اسے دینور اس دانور حضور اس نو تختی رشیدہ ملیا تے موسیٰ نو کو تور آفرمانے اے اپنا لگی لگ جا دے تے غافل گوتے کھان دے ڈبڑ نہ دے محمد بخی چار کامل پیر جنا دے کھڑی شریف کے اس معلوماتی چینل کو سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں اور بیل آئیکن کو دبا لیں تاکہ ہماری آئندہ آنے والی ویڈیو سے آپ باخبر رہ سکیں۔